معصومة يا عمر بني هاشم يا باب الحوائج يا حجاب أم المصاري يا الله يا محمد يا علي يا سيد يا حسن يا حسين مظلوم ادركني ادركني في سبيل الله يا مسوما بنت الحسين عليه السلام اپنے اپنے زیارت پاک دی مہر دی قبولیت واسطے صلوات بلند آواز پڑھو سا ڈھیر سارے بیٹھے ہو کوشش کرو صلوات سارے باواز بلند تلاؤ میرے یقین کامل ہے تو سونی صلوات تو سن پڑھ سکتے ہیں بھی اگر سارے روح من پڑھو أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوا تھوڑی ایکو نہیں ہے ایکو ڈبل کرو الحمد لله رب العالمين ولا عاقبت للمتقين سونی صلوات قال رسول الله صلى الله عليه وآله وسلم حسين مني وأنا من الحسين صلوا دعا کر دوں تو جہاں دی بل کبھی بھی تھوڑے تھوڑے قبول فرما بانیاں نے مجلس دی صحیح محنت قبول ہو گئے مخدوم بابا سید جوید حسین شاہ صاحب مالک درجات بلند او جائیں وسن نوویڑ وسن جتھاں دو جہانن دے وارثاں دا ذکر ہوندا ہے تہاڈے حق وچ بہت بڑی دعا کر رہے ہاں آمین دی زحمت ضرور کرے جڑا مومن اج دے مصروف ترین دور وچ گھراں دے آرام سکون چھوڑ کے بھین تے بھرا دے ذکر دی زینت بندا ہے اس سال بھین تے بھرا دی زواری نصیب ہو خدا دے گھر دا حج اکبر نصیب ہو گئے تو جہاں دی ملک بی بی تو کسی کبھی نے دا محتاج نہ اجازت ہے میں ذکر پاک شروع کروں گا گرمی ڈھیر ساری ہے اللہ تعالی زندگی دراز کرے لیکن گرمی تو ہی زیادہ بالا حسین دا ذکر جہاں دی ہر شے تو جڑا اعلی او شبیر دا ذکر تو گرمی بھی تقریباً برابر ہے لیکن ذکر حسین جتھا ہوئے تا ماحول جنت کا ہوئے حسین ابن علی کریم ایسا حسین ابن علی سخی ایسا جڑا بندہ حسین ابن علی دے درتے ایک واری نیت نال ٹوراوے کریم عطا اتنا کریندا ہے جو نسلاں پر نہیں مکدی شبیر عطا ایڈا کر چھوڑیندا ہے شبیر دے درتے کوئی پریشان آوے تا خوشیاں گنتے لجپال دروازہ ہے کریم دروازہ ہے میں دے دپیاں بزرگوں میرے دکھائی مہربانی کرائے بڑی بالا والے پاس توجہ دے رہے میں ہولے تاں کھڑا پڑتا جو تم میرے رل لو تو میں ذکر شروع کروں گا حسین ابن علی سخی ایسا بابا حسین ابن علی کریم ایسا جڑا بندہ ہی دارے شبیر تے ٹورا آوے بت کو بے در تے ونجن دی لوڑ نہیں رہ علی ان مرتضا شیر خدا کعبے دا گوہر سیدہ بی بی دا پاک شوہر خدا دا خان آزاد جبرائیل دا استاد جن دے بعد بلندی نہ ہووے کو علی آ جن دے بعد مالک بلندی بنائی بھی نہ ہووے او کو ال باب جی علی آ علی ان مرتضا مدینے دی گلی چ لنگدے پئے ہیں یارواں قدم علی بادشاہ دا گلی چ آئے جن بارواں چاونا ہنے جو قدم چ منن والا لگا ہائے ہائے قدم چ منن والا ڈٹھے
और मैं आदम बिस्मिल्लाह जी बोलो जिंदगी करे मैं आदम बड़ा नसीबा आले जको अली और मुर्तजा दे कदम नसीब थे कदम जो मैं कदम ते बहुत सारी तैस नौकर नईम नादर दी सदर आखिरी समझो पहली समझो हे या इबादत तकरीबन मुकम्मल थी वैसी अली और मुर्तजा दे कदम ते ढटे कदम चमके खड़ा दे या अली मैं तोरे नौकर हां या अली मैं तोरे गुलाम हां या अली मैं तोरे मनला ला लेकिन रांदा अक्सर परेशान हां अली फरमाए तेरे मुकद्दर दी गाल है मनेदा अली को है रांदा परेशान है सुभान अल्लाह जी सुभान अल्लाह जी बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह जी मनेंदा अली कुए बाबा दुआ शामिल होवे यार मनेंदा मैं आदा जड़ा मस्जिद च बैठा होवे ते हाजिर ना होवे जड़ा मजलिस हुसैन जन्नत जे माहौल च बैठ के भी परेशान बैठा होवे वतों दे मुकद्दर दी बात बंदे आदन जी मजलिस हुसैन दा माहौल जन्नत वांगू होंदे वांगू नहीं होंदा हे भी जन्नत दा माहौल मनेंदा अली कुए रांदा बोले भाई परेशान है क्यों परेशान है अदे सरकार अल्लाह दे जहान जेड़ा बंदा ही परेशान है बाबा जी और रिज़्क़ दी वजह तू परेशान सरकार मैं रिज़्क़ दी वजह तू परेशान हाँ तुसा अली जो ए इत्थे ही खड़के दोवे हाथ बाबा तनवीर सिंह चा के मेरे हक के च दुआ करो मेरा रिज़्क़ नू है टाइम दथी हुई बाबा जी नौकर गल मुकई है अली उन मुर्तजा आगन ते वदन सजे हाथ जा के इंदे सजे मोंडे ते रख के हल्का जिया हला के अली खड़ा दे टुकर दी दुआ अली तू न मंगा हाय हाय सोने ना को सोना करके चाहो भाई यक जबान बोलो भाई टुकर दी दुआ अली तू ना मंगा सरकार रिज़्क़ दी ना मंगावा ते वत कहंदी मंगावा चलो गर्मी दूर होवे मैं एक सदर अगली आखा अली उन मुर्तजा दे जिक्र बाबा जी सारे शामिल होवन मुकम्मल इबादत थी वने सरकार रोटी दी दुआ ना मंगावा ते वत कहंदी मंगावा अली फरमाए रिज़्क़ दा वादा उ जात दा अपने जे तक सा चलसी उवले तक रिज़्क़ चलसी अगर अली तो दुआ मंगवेंदे त वल नसीब दी मंगा अली फरमाए नसीब तेरा एडा चंगा है जो मैं अली तेरा इमाम हां सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह जी तुहाडी क्या बात है जी नस्लां तुहाडी आबाद हो जी बिस्मिल्लाह जी जिंदगी तुहाडी दराज हो नसीबां ला तू एडे जो ए अली तेरा अली फरमाए जंदा अली इमाम होए तो जमाने दी केड़ी लोण उंदी तो जमीन व आसमान कामयाब है ना बाबा थके बैठे हो तो मेरे बाद मसाइब दे तूफान आखा पहाड़ आखा नायाब हस्ती मेरे बाद बैठे मैं फजाइल ते सलाम कर वैसा जी हाजिर हो तो मैं दू 17 बी पढ़ा बाबा जी बाबा जी जैन को अली अली को मनी खड़ा है वत्ते को केड़ी शाय दी लोन और जेड़े जाहिर बैठे हो मौला दे मैं दुआ करदा मजलिस दा सदका सारे जवार बनो इसे साल जड़ा माह रमजान गुजरे ना जी माह रमजान लखा ते हजारां दी तादाद बाबा लखां ते हजारां दी तादाद च जिथां सैरी और इफ्तारी होई है वह दस्तरखां मौला रज़ा दे अच्छा बिस्मिल्लाह जी डबल इबादत हो मेरी तरफ कदमां ते हाथ ला या अली अल्लाह एक टाइम च उन्हां दी तां मजबूरी है तुसां तां कित्थे बैठे हो एक टाइम च बाबा मैं साहिब दे नेड़े पिया एक टाइम च एक वक्त च आओ बिस्मिल्लाह जी जैंदे दस्तरखान ते बिस्मिल्लाह सैयद जैंदे दस्तरखान ते लखां दी तादाद आले एक वक्त च सैरी बाबा जी इफ्तारी कीती है ओ दस्तरखां कहंदा है मौला इमाम रज़ा दे मैं पिया दा मशद पूरा जेंदा सदका पिया खांदा है हस्ती दा नां रज़ा आहा जी बाबा तुहाडी हयाती होए तुहाडे पुत्र जी नौकर बाबा जेंदा सदका माहौल बनाओ यार गर्मी को छोड़ो खुदा दा नाम लो साल बाद मजलिस होंदी है यार गर्मी दा ज्यादा असर गिदी बैठे हो तुसा मेहरबानी फरमाइसो जेंदा सदका बाबा जी जमाना पिया खांदा है और रज़ा बादशाह है चक कदम इससे रज़ा बादशाह दी अजमत एक सदर पढ़ के एक जुमला मातम दा पढ़ो रज़ा बादशाह जामे ने आहू सरकार दा लकब है बाबा जामे ने आहू सरकार दा लकब केड़े वेले बणे सरकार मशद दी गली च लंघदे पए ने एक शिकारी है जेड़ा हिरन को घिन के वेंदा पई मैं पूरे घंटे दी मजलिस एक मिनट च पढ़ू ए तो अजन दुवई ने तरस है मेरे बाद बाबे उन्होंने दुआई शामिल थी उस बाबा गली चू लंघदा पिया ही बाबा तनवीर सिंह हिरन को घिन के शिकारी गली चू लंघे अचानक हिरन अपने दिल में सुचेंदा वेंदा है कोई होवे हा जड़ा बचा ले मैं आदा जड़ा दिलां दी भी सुने ऊ को इमाम जी जी बाबा जड़ा दिलां दी सुने
اپنے آپ بزرگوں فریاد کریں دا ویندے ہرن کوئی ہووے ہا جڑا میں زمین پے ونے سطر میں کوئی جان تو زیادہ پیاری ہے شبیر دے ہر ممبر تے میں ادا کیتی شور سپیکر تے او مچاوے جندے لفظن شور نہ ہو جندے لفظن طاقت نہ ہوے او شور مچاوے جندے لفظ بھاری ہون او ہولے آ کے جو بات وصول ہو بابا جی ہرن اپنے آپ دل سوچیندا ویندے کوئی ہووے جڑا زمین پے ونے اچانک گلی چ ناظم بھرا لنگدے پیاں اچانک ہرن دی نگاہ اوندے چہرے تے کھڑی ہے جندا چہرہ دیکھن عبادت امام رضا دے چہرے تے الحمدللہ گرمی چھڑیندے ویندے او ذکر نال رلدے آندے ہو امام رضا دے بابا جی چہرے تے بجان نگاہ پئی اچانک ہرن اپنے آپ دل وچ فریاد کیتی ہے ہرن دے دیکھن دے بعد حالت اے بدل گئی شکاری دی نگاہ بازار دوے ہرن دی نگاہ رضا دو ہائے سید بیٹھے آوے بسم اللہ جی شکاری دی نگاہ توری زندگی ہو تہاڈے پتراں دے شہر ہون شکاری دی نگاہ بابا سب دین سہی توہاڈی کیا بات ہے بازار دوئے ہرن دی نگاہ مولا رضا دوئے ایویں ویندی جاتے ان دے نگاہی رکھیں جڑا دلاں دی سنے مالک نظر و نیاز قبول فرماوے جڑا دلاں دی سنے او کو رضا دے بابا جی خدا بادشاہ نے یہ گل سنیے او بالے جے قدم چا کے شکاری دے سامنے ہیں شکاری جی سرکار اے ہرن کو کڈے گی دی ویندے سرکار میں جو تاجر ہاں ایک گی دی ویندا بازار وچ ون کے ویچ چھڑے سا مالک کو فروخت کرے سن جت جت سید بیٹھے اتھے ہی دعا چکرے سن میرا دل مطمئن تھی ویسے بابا جی امام رضا بادشاہ فرمائے شکاری میں پیا دائیں کو چھوڑ دے میں امام رضا کھڑا دائیں کو چھوڑ دے سرکار تو سم بادشاہ ہو سردار جو ہو اگر میں ہی کو چھوڑ دے ماں جنگل دا حیوان ہے ہونے ویسی تے والا میں کو رب سی نہ مولا فرمائے میں جان دا اندے پچھے بال بکھے ہائے ہائے پچھا اندے بال بابا جی بال اندے بکھن ایک میں امام پیاداں چھٹی دے چھوڑ دے بھلا اے ویسی تے بھلا والا سی جڑا نوکراں دی صدر دے نال پیان دے سر جاوے نتیجہ دے ہاں انہیں حقاں تے ڈٹھے سجے کھبے دیکھ کے پیادے تساں زمانے دے امام ہو جھوٹ تہاڈے چہرے تے جلدا ہی نہیں تساں پیا دو اندے بال بھکھے نہیں کو چھوڑ دے دودھ پلا کے وت والا سی میں جو ہی کو چھوڑ دے وا اندا زامن کون ہے سرکار فرمائے رضا زامن ہے آہا سرکار رضا زامن تہاڈی حیاتی ہوئے میں رضا تواری زندگی ہوئے جڑے فضائل جہنجو آ گئے ہیں سیدہ بی بی راضی ہوئے میں رضا زامنا اے ویسی ولا ولا سی جن دی اکھاں وس پہن میرا تیرے تے سوال ہے جڑا حیوانا دا رومن نے انسان دے اون دی بھین جنگلیں چھ رول رول کے مر آئے ہو میں صد کے تھی کوماں گرمی دے محولے چھ میں دعا کردہ اسے سال بھین تھی پیرا دی زواری نصیب ہوئے جڑے زوار بیٹھے ہو بابا رمضان سہی تائید کرے سو جڑے نہیں گئے ذکر دے صدقہ بھین بھرا کریمن بابا کرم چکرے نو نگری دیکھوں جڑا زمانے تو سونا پیا وسدا اے رضا اے جن دے دسترخوان تو زمانہ بھائی مرید کھاندا پیا اے او مولا رضا ہے لیکن جڑے ظاہر سوال زیارت کرن ویندن مولا دی زری دے مین دروازے تے لکھا ہوئے السلام علیکا یا غریب الغربا اے زمانے دا غریب سارا سلام ہو بھی امام کل سائل سوال کیتا مولا اے زمانہ تو ارے صدقہ پیا کھان دے سطر دینا مولا تو سا اپنا نقب غریب کیوں سڑوائے مولا رضا دی بابا تنویر سے زری حل دیے زری چو آواز آن دے اج بے شک بیت اللہ وانگو میری پاک زری تے رش ہوں دے امام رو کے پیا دے پر پتر ہاں میں اون کہہ دیدہ ہائے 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 جی ساختہ ہائے نکلی نسل نوکرم بابا نوکرم بابا اج بے شک بیت میں نوکرم بابا بیت اللہ وانگو نوکرم بزرگ پتران دے شار ہونی بس مجلس ہو گئی ہے اج بے شک بیت اللہ وانگو میری پاک زری تے رش ہوندا ہے رضا مولا پیا دے پر پتر ہاں میں اونکھے دیدا جیندا اج تائیں توک لتھا نہیں میں کو لوگ غریب رضا آدنے صدر جڑے بھینی آلے بھرا بیٹھے ہو امام کو بندے پوچھا مولا ایڈے کیوں رون دے مولا فرمائے میری رول گئی بھین پہاڑ آئیں چھ ہائے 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 میری رول گئی بھین پہاڑ آئیں چھ جیندہ آج تہیں ہجر مکا نہیں میں کو لوگ غریب رضا آدن ایڈے غریبن
جڑے امام موسیٰ کاظم دے بابا جی نوکر بیٹھے ہو ایڈا امام غریب ہے جن دے پتراں چوں کہیں دھی دی قبر وطن تے نہ کہیں پتر دی قبر وطن تے میں نوکراں بزرگ ستویں امام دا پتر ہے بابا دعا شامل ہوئے میں سترہ چھوڑ کے دو وین کر کے اپنے واجب الاحترام دے حوالے ممبر کراں جڑے جوان بیٹھے بابا جی میں نو کرا بابا ستویں امام دا پتر ہے میں بسم اللہ کراں جن دا نام قاسم ہے ماں ٹورس بابے کو ملن گئے پردیس ظاہر مل گئے کیڑا سید ہے جڑا ظاہر دا واقف نہیں مسلماناں جڑے زہراں دتیاں سیداں کو قیامت تک نہ بھول سی بابا جی قاسم کو پردیس ظاہر ملی ہے دعا منگی کرو شالا کہیں کو ظاہر نہ ملے اگر کہیں کو ظاہر ملے تو اوندا وارث موجود ہوئے میرا تیرے تے سوال ہے جڑا گرمی اچ بہ کے بھیڑ تے بھرا دے لٹی جن تے پیا روندا ہے جنن رضا دے بھرا کو ظاہر ملی ہے ایندا کوئی وارث نال ہا وطن تے بھرا دور ہیں بھیڑا دور ہیں بابا جی سہارے گندا اوکھا اپنی حویلی چ میں وین دے بالکل قریب آ گیا جولی وداویں اپنی حویلی چے 4 سال دی دھی چاچو خادم حالت ڈٹھی ہے بابا اے حالت کیں بڑئی میری دھی میں بچدا نہیں جلدی کر بستر بنا دے 4 سالاں دی دھی ہے بزرگ بے ساختہ پی روندا ہے پتراں دے شاروں نہیں سراں دی بڑیں دی پواں دی لپٹی ویندی ہے پواں دی بڑیں دی سراں دی لپٹی ویندی ہے اکھاں نہیں ساون دے بدلن قاسم آدے میری دھی بستر نہیں بندا تھا خیر اے ادھر روندی کیوں ہے آدیا بابا رونی گالواں جویں زہر ملی ائی اج بھیڑی ہوویا بابا جی زہر ملی ائی اج امڑی ہویا میری دھی ماں کھن گئی ائی بابا میں بسم اللہ کراں نانکی حویلی ٹر گئی ہے جلدی کر ون ماں کو ساڈا میں میری دھی تو ایویں نہ ون میرے سامنے مٹی تے بہ دھی دے بابا جی جناب قاسم وال کھولے بک مٹی دا چا کے دھی دے سر چ رہے فرمائے میری دھی ونی ماں دے سامنے کھڑ رہویں میرا دل آ دے تے کو سڈنا نہ پس تیری حالت دیکھے آپے لگی آسی دھی ابالے جے قدم چھا کے بابا کیل سیں دعا شامل ہوئے ماں دے سامنے آئیے میری سین دی نگاہ پئی ہے ان کیڑا زدار ہے جے کو نہیں پتا جو ان دی ماں کیا بیٹھی کریں گے قدیمی زدار بیٹھو انہیں نگاہ پئی ہے دھی دی حالت دے روڑا لے ہو مٹی چھٹ گئی اگاں تے ودیے دھی گوہان اللہ کے آدھے میرے دھی پہلے تمہیں اجڑے بیٹھیاں والے یتے مال حال کھائیں بڑھائے اما درے کے آدھے اما ہڑا میں نامے تیرے اپنے مرضے ہمیں نسا مڑیا میں لے زہر گئے میرے بابے خون تے آج ہلے شہے پیا تڑپ دے مات دے آیا بسدر دیوا جو لانے خبرے آدھی اما میرا پیو ہے میں ادھ دیا یہ جائی گل کریں دے جو میرا حال دے ہمیں جو نے کیا دے میں خون آہدا ہے آفاٹا جگار گیا ہے تیرے پیو دا بچا الحمدللہ ہر ہاتھ سینے تے آ گئے نسل نو کرم بابا اچھا بابا نسل تیریاں آباد ہون بابا جی ہن دوڑ پئیے دھی کو نالا کے دوڑ پئیے ادھا وین میں بیا کرے نا اتھا آئیے جتا جناب قاسم ستا ہویا آیا پیراں تے ہتھ لا گیا دیے شہزادہ ناراض دوزے میں مجبور ہے آوازاں دے آسما میں دے رہا کے ماں میں تو وڈے کیڑے مجبور ہے ہاتھ جوڑ گیا دیے اللہ جانے تو جان دے یا نہیں جان دا سارا سدوائی ماما جدا نام موسیٰ قاسم بغداد کہہ دیا حضری جانی ہے اوک زہر مل گئی ہے جدا جنازہ رول دا ودا ہے اور راج بھرا لے ہو جنڑ بابے دا نام ہے اپنے زہر بھول گئی ہے متھا نال دیوار دے لگ گئے حقل مار گیا دے ہائے ہو میرا قائدی بابا آواز آن دے ہائے ہو میرا اللہ ہائے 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 او میں صدقے نسلاں تیری ابا نوکر بابا آواز آندی ہائے او میرا قیدی بابا ہائے او میرا اللہ راسے بابا
ਅਜੀ ਮੈਂ ਜੋ ਖੜੀ ਆਈ ਉਡਈ ਗਈ ਏ ਜਿੱਥਾ ਬਾਬਾ ਬੈਠਾਇਆ ਅਜੇ ਬਾਬਾ ਮੇਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਤੋਂ ਘਰ ਖਾਲੀ ਕਰਾ ਅਬੂ ਬਸੀਰਾ ਦੇ ਕੋਈ ਚਾਚੇ ਦਾ ਪੁੱਤ ਰਹੀਆ ਕੋਈ ਮਾਮੇ ਦਾ ਪੁੱਤ ਰਹੀ ਮੈਂ ਕਿਵੇਂ ਕਰਾਵਾਂ ਅਜੇ ਬਾਬਾ ਤੇ ਕੋ ਨਹੀਂ ਪਤਾ ਮੈਂ ਕੋ ਹੁਣ ਲੱਗੇ ਪਤਾ ਮੈਂ ਰੋਂਦੀ ਹੀ ਗਾਲਵਾਂ ਮੈਂ ਨੋਹਾ ਮੂਸਾ ਆਇਓ ਕਾਜ਼ਮ ਦੀ ਜਿੰਦੀ ਮਾਦਾ ਨਾ ਜ਼ਹਰਾ ਏ ਮੈਂ ਰੁੱਲ ਗਿਆ ਅੱਲਾਹ ਲਾਨਤੁੱਲਾਹ नारा तकबीर नारा रिसालत नारा हैदरी हूँ जनाब के सामने दैरुल मसाइब जनाब किबला सैयद अकील अब्बास मस्तान वो किताब फरमे से एक बुलंदर सलवात मोहम्मद वाले मोहम्मद بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك لحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة ليل والنهار وليا وحافظا وطاعة